السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔
قیل ما حق الوالدین علی ولدہما قال صلی اللہ علیہ وسلم ہما جنتک ونارک او کما قال صلی اللہ علیہ وسلم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے باپ سراں دے ویرو تاج نے ہندے توجہ باپ سراں دے او ویرو تاج نے ہندے تے جے ویر مرل کنڈ خالی تے ماوا باج پیارے ویراں پیچھے کون کرے رکھوالی لکھ آن بہاراں لکھ آن بہاراں وچ گلشن ول باغ دے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگو پتر کہہ کے کسے گل لاونا نہیں جویں لاڈ لڑائے ماں پیاری ویرو انج لاڈ کسے بھی لڑاونے نہیں دل روندا رہندا ہے یاد اندر پر جان والے کدے مڑ کے آونے نہیں اللہم صلی وسلم علی نبینا محمد سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند میری اسلامی روحانی ماؤں اور بہنوں ٹیکی میر کوٹ دے علاقہ چونیاں دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالیہ اندر شرف قبولیت عطا فرمائے ساڈا سب دا مل بیٹھنا سننا سنانا اللہ پاک ساڈے واسطے ذریعہ نجات بنائے توشہ آخرت بنائے جس طرح آج 19 اکتوبر 2018 دے اس پروگرام اندر جو کہ برادر عزیز سردار خرم خورشید صاحب نے بھائی سردار محبوب اشرف صاحب نے اور دیگر میرے احباب قاری محمد اسماعیل صاحب نے بھائی سلمان صاحب اور اسی طرح برادر سردار اشتیاق صاحب ماسٹر اعجاز صاحب ادھے واسطے محنت کوشش کی تھی اور وہ نوجوان جنہوں نے پاک دوڑ کی تھی اشتہارات لگائے اعلانات کیتے برخوردار بھائی ذبیح اللہ صاحب بھائی عامر صاحب اللہ سب دیاں محنتاں محبتاں ذریعہ نجات بنائے حضرات اللہ دے کارندر مل بیٹھنا ایک بہت بڑی خوش نصیبی ہے ورنہ لوگ گپاں دیاں محفلاں تے بڑے شوق نال بہندے نے
کوئی فلم ڈرامہ لگیا ہوئے لوگ بڑے شوق نال بیٹھتے ہیں. اس میڈیا دے دور اندر، واٹس ایپ دے دور اندر، فیس بک دے دور اندر، ایمو اور میسنجر دے دور اندر، جدوں کہ ہر بندہ ہی مصروف اور بزی ہے، ایسے دور اندر اللہ دی بارگاہ چ آنا ایک بہت بڑی خوش قسمتی ہے. ورنہ بندہ موبائل دے پروگرام اندر رجے، کسے کو ٹائم ہی کوئی نہیں. ماں آواز دے پتر کو ٹائم ہے کوئی نہیں. باپ بیچارہ بیمار دوائی نو ترسے، پتر کو دوائی لے آ کے دین نو ٹائم ہے کوئی نہیں. مجھ بیچاری پٹھیاں پانی نو ترس رہی ہے، اس نوجوان کو پٹھے پان واسطے ٹائم ہے. ہر بندہ ہی بزی ہو چکے ہے، مصروف ہو چکے ہے. آئیو اس مالک دا شکریہ ادا کرو. اسی آیا اس ساڈا کمال نہیں، اے اس مالک دی مہربانی ہے جن نے سانو اپنے گھر بلایا ہے. جو لوگ سبب بنے، ذریعہ بنے، برادرم سردار خرم صاحب اللہ تعالیٰ انہیں دی امین تو قبول فرمائے، میرے ذمہ بڑا ضروری عنوان لگایا ہے. دور حاضر دے تقاضے دے مطابق پوری توجہ فرمانا. کچھ نعمت اللہ نے انسان نو ایسیاں دتیاں نے، نعمت ایک بار چلی جائے دوبارہ ملن دے چانس بھی رہندے نے. کتنی بھی بڑی قیمتی تو قیمتی نعمت ہوئے، زمین وک جائے بندہ محنتی ہوئے دوبارہ بھی بنا سکتا ہے. دکان ختم ہو جائے بندہ دوبارہ بھی بنا سکتا ہے. نوکری ختم ہو جائے بندہ سسپینڈ ہو جائے، اپروچ کر کے بندہ بحال بھی ہو جاتا ہے. حضرات یہ نعمت ایسیاں نے، ایک بار نعمت چلی جائے دوبارہ ملن دے چانس موجود رہندے نے. لیکن کچھ نعمتاں میرے مولا نے ایسیاں بڑا چھڑیاں نے، ایک بار او نعمت چلی جائے اللہ دی قسمیں اکھاں برسدیاں اور ترسدیاں رہ جاندیاں اور نعمت دوبارہ نہیں ملدی. حضرات اے زندگی ہے، اے زندگی نال کوئی سردار صاحب ہے، کوئی میاں صاحب ہے، کوئی مہر صاحب ہے، تسی مینوں قاری صاحب کہہ لیندے ہو، میں تنوں حاجی صاحب میاں صاحب کہہ لینا. یہ ساریاں محبتاں، ساریاں رونقاں، ساریاں بہاراں کدے نال نے؟ بولو تو صحیح بولو. اے رونقاں تے بہاراں زندگی نال نے. زندگی چلی جائے خالی ڈیڈ باڈی رہ جاندی ہے، خالی خول ہی رہ جاندہ ہے. باہر بیٹھے لوگ جنازے دے انتظار اندر وہ نہیں کہندے میاں صاحب نو باہر لے آؤ، رانا صاحب نو باہر لے آؤ، ملک صاحب نو باہر لے آؤ، سردار صاحب نو باہر لے آؤ. ہر بندہ ہی کہندا ہے لیٹ ہو رہے ہیں، دھوپ چڑھ رہی ہے، میت نو باہر لے آؤ. بس موت دا پھیرا پیا، ساریاں تھالٹیاں ختم ہو گئی. زندگی چلی جائے دوبارہ مل دی؟ بولو. جوانی چلی جائے بندہ جن مرضی سیرپ پیوے، مجونہ کھائے، کشتے کھائے، جوانی دوبارہ لب دی. یہ دنیا آنی جانی دیکھی. اینا بابے نو دیکھو، یہ بابے صدا دے بابے نہیں، کل تیرے طرح کڑیل جوان سل. یہ دنیا آنی جانی دیکھی، ہر شے اس کی فانی دیکھی. جو آ کے نہ گیا وہ بڑھاپا دیکھا، جو جا کے نہ آئی وہ جوانی دیکھی. جوانی چلی جائے دوبارہ مل دی؟ بولو. دوبارہ نہیں مل دی. حضرات ماں اور باپ ایسا رشتہ ہے، ماں شہر خاموشاں کفنی لپیٹ کے سو جائے، اے باپ تیرا باپ شہر خاموشاں دا مہمان بن جائے. اللہ دی قسمیں تیاں پتر بیٹیاں بیٹھے اپنے ماں باپ دیاں گلاں یاد کر کر کے روندے نے، اپنے ماں باپ دے پرانے کپڑے اور جتیاں ویکھ کے روندے نے، امی دی خالی چارپائی ویکھ کے روندے نے، ابو دا خالی کمرہ ویکھ کے روندے نے. پر نہ ماں دوبارہ مل دی ہے نہ باپ دوبارہ ملتا ہے.
یہ نعمت ایسی ہے دوبارہ ملتی، بولو دوبارہ نہیں ملتی۔ ہاں اج اگر تیرے سر تے باپ دا سایہ ہے، آج اگر تیرے سر تے ماں دی شفقت دا آنگ، ماں دی شفقت دا آنچل ہے، پھر قدر کر اس رشتے دی۔ اللہ اکبر کبیرہ، رب رسول دے رشتے تو بعد دنیا کائنات دا بڑا ہی مقدس رشتہ وہ والدین دا رشتہ ہے۔ آن والا ہے آ کے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ، آواز نہیں آئی اچھی کہو صلی اللہ۔ ایک بار نبی پاک دی ذات تے درود پڑھے گا، اللہ پاک تیرے تے 10 رحمتاں نازل فرمائے گا۔ ایک بار نبی پاک تے درود پاک پڑھے گا، میرا مالک تیرے 10 گناہ مٹائے گا، 10 درجے بلند فرمائے گا۔ آمنہ دلال دا نام نامی اس میں گرامی بار بار میری زبان تے آئے گا۔ مومنہ چپ نہ بیٹھی، کنجوسی دا مظاہرہ نہ کری، رحمت کائنات دی ذات تے درود پڑھنا ہے۔ اللہ اللہ اللہ، او مسلمان ذرا تو جو کر دیا جانا، آن والا میرے محبوب نو آ کے عرضاں کر دے، حق الوالدین علی ولدہما۔ اللہ دے محبوب جی تے فرماؤ نا، پھلا ماں پیاں دا اولاد دے ذمے کی حق ہے، ماں باپ دا اولاد تے کی حق۔ اللہ اللہ اللہ، کتنا بڑا جامع سوال لوگو، کتنا بڑا سوال، لیکن میرے محبوب نے 2 لفظ اندر ارشاد فرمایا ہے، 2 لفظ اندر جواب ارشاد فرمایا۔ آپ نے فرمایا او سوال کرنے والے ماں باپ دے بارے کہ ماں پیاں دا اولاد تے کی حق ہے، آپ نے فرمایا ہما جنتوں کا وناروں کا۔ جے میں محمد کو پوچھنا چاہے کہ ماں باپ دا اولاد تے کی حق ہے، آقا فرما دے نے تیرا جنت بھی ہے تیرا جہنم بھی ہے۔ یہی تیرا جنت نے، یہی تیرا کیا مانا؟ خدمتاں کرے گا، جنت دے باغ و بہار دا مالک بن جائے گا، عزت کرے گا، سیوا کرے گا، پیار کرے گا، حسن سلوک نال پیش آئے گا۔ اے ماں باپ دی قدر کرنے والا عمل تیرے جنت دے داخلے دا باعث بن جائے گا۔ ماں پہ نو ستائے گا، ماں پہ نو روائے گا، پھر یاد رکھی تڑپایا جائے گا، روایا جائے گا۔ اللہ اللہ اللہ، میرا مالک تیری زندگی چو خوشیاں چھین لے گا، اللہ پاک تیری زندگی وچوں آرام کھو لوے گا، اور یاد رکھی تیرے واسطے جہنم دا باعث بن جان گے۔ اللہ اللہ اللہ، او لوگوں ذرا توجہ کر دیا جانا، مالک کائنات نے ماں پہ کیسی نعمت بنائی ہے۔ رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنت۔ آپ نے فرمایا 3 قسم دے لوگ ایسے نے جنہاں دا اللہ پاک نے جنت وچ داخلہ بند کر چھڑیا ہے۔ 3 قسم دے لوگ ایسے نے جنہاں دا اللہ نے جنت داخلہ بند کر چھڑیا ہے، کدے جنت نہیں جا سکن گے۔ ثلاثۃ، 3 قسم دے بندے لا يدخلون الجنہ، لوگوں 3 قسم دے بندیاں نو اللہ نے جنت نہیں جان دینا۔ یہ کیڑے کیڑے 3 قسم دے لوگ نے حضرات؟ تو جو فرماؤ ذرا، سب تو پہلا بد نصیب جدا جنت داخلہ باندے، آمنہ دلال علیہ السلام نے فرمایا اللہ اللہ لوالدی۔ آپ نے فرمایا سب تو پہلا بد نصیب و طبقہ جنہ دا اللہ پاک نے جنت داخلہ بند کیتا ہے نا، او ماپیاں دے بے ادب نے، ماں باپ دے گستاخ تے نافرمان نے۔ اللہ اللہ، میری قوم دے جوانوں، خدا را ماں باپ دی نافرمانی کر کے، والدین دی بے ادبی کر کے اپنے آپ نو بد نصیب نہ بنا بیٹھی۔ جے اگر رسا بیٹھے، ناراض کر بیٹھے، آجا ڈلے بیرا دا کچھ نہیں ہو گیا، آجا ماں دے قدمہ چ بیٹھ کے منا لا، اپنے باپ دے قدمہ چ بیٹھ کے منا لا۔ اللہ اکبر کبیرہ، اے چند کڑیاں تینوں اوکھے ہونا پائے گا، تیری زندگی اللہ سکھا نال بھر دے گا، اللہ تیری قبر روشن کر دے گا، اللہ تینوں جنت دے باغ و بہار دا مالک بنا دے گا۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرمانا ذرا، توجہ فرمانا ذرا، لوڑ تینو بندیا جے سخ چین دی، اچھی کہو، محبت نال کہو، لوڑ تینو بندیا جے سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی۔
ਲੋੜ ਤੈਨੂੰ ਬੰਦੀ ਅੱਜ ਸੁਖ ਚੈਨ ਦੀ ਕਰਿਆ ਕਰ ਖਿਦਮਤ ਵਾਲਿदैन ਦੀ। अल्लाह अल्लाह हजरात जो फरमाना जरा मापे जे नाराज ने मना ले दोस्ता, मापे जे नाराज ले मना ले दोस्ता, जफिया प्यार दिया पाले दोस्ता। आदत बना ले अदब नाल रहन दी, लोड़ तेनू बंदे अज सुख चैन दी करया कर खिदमत वालिदैन दी। अल्लाह अल्लाह वालिदैन कोलो जेड़े रुसे रहणगे सुख चैन उन्हां कोलों खुसे रहणगे। अल्लाह अल्लाह करे कोई बदनसीब ऐसा ना होवे। मापियां दियां दुआवां बंदे नूं तार देंदियां ने ते मापियां दियां दुआवां बदुआवां मार देंदियां ने। बदुआ ते मजबूर ना करया कर, मापियां तो दुआवां लिया कर। एक हुंदा है दुआ लेना, एक हुंदा है दुआ करवाना। अकलमंदो दसो भला बेहतर केड़ा तरीका है? लग जांदा पता तुहाडा, दसो भला। दुआ लेना, एक हुंदा दुआ करवाना। अम्मी मेरे वास्ते दुआ करी, मेरा कारोबार नहीं चल रहा, अब्बा जी मेरे वास्ते दुआ करना, मेनू तकलीफ मेरी तकलीफ नहीं जा रही। ना ना, दुआ करान नालों बेहतर दुआ लिया कर। दुआ हुण तुहाडा की ख्याल है पुत्र जो पैरां च बह के अब्बे दी पिंडलियां कुट्टे पैर कुट्टे सुकून होएगा? तेरा की ख्याल है? अब्बा चुप रहेगा? बोलो यार, अब्बा चुप रहेगा? सवाल ही पैदा नहीं होता। अब्बा पत्थर का बनिया तो नहीं है। तो मां दे कंधे दबाए, मां दे डोले दबाए, बाजू दबाए, मां नाल प्यार करे। कदे कवे अम्मी मैं तेरे वास्ते सेब ले आया, अम्मी मैं तेरे वास्ते केले ले आया, अम्मी मैं तेरे वास्ते जापानी फल ले आया। मां ने जो लुकमा मुंह विच पाया ते सीने ठंडा पै गया। मां कहती पुत्र शाला जवानियां माणे, अल्लाह तेरे कारोबार च बरकतां फरमाए। अल्लाह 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 दुआवां कराण दी बजाए दुआवां ले आ कर। आओ मुसलमानों जिहड़ी बात मैं अर्ज करना चाह रहा, अल्लाह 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 वालिदैन कोलों जेड़े रुसे रहणगे सुख चैन उन्हां कोलों खुश रहणगे। मिलेगी सजा नाराज रहन दी, लोड़ तैनू बंदे अज सुख चैन दी। अल्लाह अकबर कबीरा। आओ लोगों सुनो जरा तवज्जो फरमाना, माँ बाप दा अदब करना, एहतराम करना। कुरान की कह रहा है? वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। मौला दा कुरान भी सुन ले, मदीने वाले दा फरमान भी सुनना है। अल्लाह अल्लाह कुरान की कह रहे हैं कि ए बंदे, ए औलाद आदम सुन, अपने खालिक व मालिक दा फैसला सुन, अपने अल्लाह दा फैसला सुन। तेरे मालिक दा फैसला की है, तेरे अल्लाह दा फैसला की है। वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु। तेरे रब दा फैसला है बंदिया, बंदगी करनी है ते अल्लाह दी करनी है, इबादत करनी है ते अल्लाह पाक दी करनी है, पूजा करनी ते अल्लाह पाक दी करनी है, रुकू सजदा करना ते अल्लाह पाक नू करना है। अल्लाह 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 अपने खालिक दी बंदगी इबादत करनी है। अल्लाह पाक दे इलावा किसी दी पूजा नहीं करनी, अल्लाह पाक दे सिवा किसी दी इबादत नहीं करनी। अल्लाह अल्लाह अल्लाह। और फैसले दी दूसरी शक की है, अल्लाह पाक ने फरमाया व बिल वालिदैनि एहसाना। अपने मापिया दे नाल नेकी करनी है, अपने मां बाप नाल हुस्न सलूक नाल पेश आना है, अपने मां बाप दी कदर करनी है। अल्लाह अल्लाह अल्लाह। अज दा माहौल की मुसलमाना तवज्जो कर जरा, जदों छोटा हुंदा सी सुभान अल्लाह अब्बू पैसे देंदा सी, उदों हर बच्चा मां नूं जफ्फियां पांदा, अब्बे नूं कहंदा अब्बा मेरा है, वो कहंदा नहीं अब्बा मेरा है, कहंदा सो कि नहीं। अम्मा मेरी है, वो कहंदा अम्मी मेरी है। ते जदों बेचारिया ते बुढ़ापा आ गया,
ہن اے دین جوگے نہیں، ہن انہاں نوں لوڑاں پی گئیاں نے، کدے دوائی واسطے 50 روپے، کدے جناب کسے کم واسطے 100 روپیہ، اللہ اللہ اللہ، ایک وار دیتے 2 وار دیتے، جیڑا کہندا سی امی میری ہے ابا میرا ہے، ہن کہندا امی تیری ہے ابا تیرا ہے۔ جدوں پیسے دیندے سن ادوں دات نہ لاؤ، چلو میں یقین کر لینا تو نہیں کیا ہوئے گا، اللہ کرے تھوڑے چینج کا کوئی بھی نہ ہوئے، اللہ کرے سارے خدمت گزار ہو بل۔ جی ماں ٹر گئی ہے، جو ماں دنیا تو گئی تیرے کو پیسہ نہیں سی تو جو ہے، جدو تیرا ابا دنیا تو گیا تیرے کو پیسہ نہیں سی، تیرے کو مال نہیں سی، تیرے کو دنیا دی چہل پہل نہیں سی، تیرے ماں چلی گئی باپ چلا گیا ہے، جان تو بعد اللہ نے لہراں بہراں کیتیاں، کاروبار دیتا ہے، ہاں ہاں ہن بھی تو ماں دی خدمت کر سکنے، میں تینوں دساں جے تو پیر نہیں کٹ سکدا، امی دے کندھے نہیں دبا سکدا، ابے دے سر نو تیل دی مالش نہیں کر سکدا، ایک اللہ پاک نے موقع خدمت دا رکھیا ہے، کیڑا؟ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ سونے آج میری ماں زندہ ہوندی میں اپنے ماں دے پیر دباندا، اللہ جی میرا ابا زندہ ہوندا اپنے باپ نو میں سونے کپڑے لے لے کے پاندا، اللہ اللہ اللہ، اے عرشاں والے رب اج میری ماں دنیا تے موجود ہوندی نا میں گرمیاں سردیاں والے کپڑے لے کے دیندا، اللہ اللہ اللہ، اج میرا باپ دنیا تے ہوندا میں اپنے باپ دے واسطے اللہ تو اللہ انتظام کردا، لیکن میرے مولا امی نظر نہیں آ رہی، ابا نظر نہیں آ رہا، اے میرے مولا میں کچھ نہیں کر سکدا، میں تیری بار گلر دعا کرنا جی میرے تے مہربان رہے اللہ، تو میرے ماپیاں تے مہربان ہو جا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ کئی اجدے بدبخت ویکھے نے جے ماں نے بیچاری نے 50 روپے مانگ لے تے سب تو پہلے اپنی گورنمنٹ ول ویندا بھی ادھروں NOC ملدی ہے کہ نہیں، تے جے انہیں گھڑی پا کے ویکھیا اسا ٹھیکا چکیا چھوٹے کول جاوے تے نال ہی بدل گیا، پہلے کم دا ہتھ جیبی پاؤن لگا ہی سی، تے جدو سرکاری اشارہ ویکھیا تے نال ہی پینترا بدل کے کہندا ماں جڑے پچھلے جمعے 50 لے سی سارے لا لئی، جڑے پچھلے جمعے 50 لے سی سارے لا لئی، باپ نے 100 روپیہ منگیا ہے، پتر تیری پھوپھی بیمار ہے میرے نال رل کے جمی ہے، میں اپنی بہن دا حال پوچھن جانا ہے، بچیا 100 روپیہ دے دے، اللہ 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 100 روپیہ کرائے واسطے دے دے، میں تیری پھوپھو دا حال پوچھن جانا ہے، آخر میری بہن ہے میرے نال رل کے جمی ہے، مسلمانہ غور کر ذرا، کوہریاں پالدا ہے تے نال حساب مانگدا ہے، جڑے پچھلے جمعے 100 روپیہ لیا سی ابا سارا لا کے آ گئے ہیں، میں کو ہر واری ٹھیکہ تے نہیں چکیا، ہر واری میں کو ذمہ تے نہیں چکیا، فلانے تو لے لیا کر، اللہ میری تو 100 روپیے دی خاطر 100 باپ نو گلاں کر گیا، ایک 50 روپیے دی خاطر 50 گلاں ماں نو سنائیاں نے بدبخت نے، تے جدوں مر گئے ہن دیگاں کھڑکاؤنے ہیں، کی کرن گیا تیریاں دیگاں، کی کرن گیا تیریاں گاواں کیتیاں تے تیرے کٹے کوئے، کی کرن گیا تیرے مرغے دیاں دیگاں چاریاں، اور تیری ماں تیرے تے راضی نہیں گئی، تیرا باپ تیرے تے خوش نہیں گیا، اللہ اکبر کبیرہ، رب کعبہ دی قسمیں اس نوجوان دی عصمت نو سلام کرنا، اس بیٹی دی عصمت نو سلام کرنا جن نے ماں بھی ٹوری ہے تے ماں خوش گئی ہے، جدا باپ دنیا تو گیا ہے تے باپ خوش گیا ہے۔ بسم اللہ سلیمان نے نعرہ مارے چھاڑی یار تو نعرے بھی بھول گئے، میرے نال پڑھتا رہا جو چھوٹا ہوندا، دسو ہے میرے نال رہا کرنا تو اللہ تینوں سلامت رکھے۔ حضرات گرامی توجہ فرماؤ، ذرا توجہ فرماؤ، ہاں بڑے سالاں بعد چہرہ ویکھیا ہے، اللہ تعالیٰ انہوں سلامت رکھے، اچھی آمین۔ لو جی یاد کیوں نہ رہے، بچپن دی گلاں ساریاں یاد نے، جدو وہ زمانہ یاد آتا ہے نا تھوڑا جا دماغ چ ہلچل تو پہنتی ہے نا۔ حضرات سنیے، ماں باپ اللہ نے کتنی بڑی نعمت بنائی، اللہ پاک نے ماں پیا والا رشتہ کیسا رشتہ بنایا ہے، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہو پیار نال کہو،
صلی اللہ علیہ وسلم میرے مدنی تاجدار جدوں مکے تو مدینے جاندے نے یا مدینے تو مکے جاندے اللہ تانوں بھی لے جائے بار بار لے جائے اللہ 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 چند مہینے پہلے 2-3 مہینے پہلے میری تقریر سی یمبو جویں او ساتھی کہہ رہے سن تو او جڑا ساتھی لین آیا نا انہوں نے پوچھا یار رستے وچ کیڑے کیڑے شہر آندے کہندا جی میدان بدر بھی راہ چ آندا ہے اور جتھے نبی پاک دی اما آمنہ دی قبر ہے او ابوا بستی بھی راہ چ آندی ہے میں کہ یار ذرا علم اضافہ ہو جائے گا نالج اضافہ ہو جائے گا انہاں جگہ تو مینوں ذرا پھرا کے لے جانا میدان بدر اندر گئے اوتھے گئے جتھے نبی پاک دی اما آمنہ ستیاں نے اللہ اکبر کبیرہ او ابوا دی بستی ویکھی حضرات سننا ذرا خیال اندر سکرین کم گئی کہ اے او راستے نے جتھوں مدینے دا تاجدار گزردا سی اور جان کے اپنی ماں دی ٹہری وال رخ موڑ لیندے کہ چلو جاندے جاندے امی دی قبر دی زیارت کرنی اور زمانہ یاد آیا وہ سما یاد آئے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اینا راواں تو گزریا کر دے اینا رستیاں جو گزریا کر دے اینا پہاڑیاں دے دامن جو گزریا کر دے اللہ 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 اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی نال نے چل دے ابوا دی بستی آئی ایک چھوٹے چھوٹے پہاڑ نظر آئے نے ایک اچ جگہ دے ٹیلے تے ماں آمنہ دی قبر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساتھیو رک جاؤ میرے صحابہ رک جاؤ میں ذرا اپنی ماں دی میں قبر تو ہو کے آ رہا رک جاؤ صحابہ رک گئے نے صحابہ بیان کر دینے سا کی ویکھے زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امی فبکا رسول اللہ وابکا من حولہ صحابہ کہنے سا جی مندر ویکھے آئے کہ رحمت کائنات جگہ دے پیر ایک پرانی قبر تے جا کے کھڑے ہو جاندے نے آپ دی اکھیاں تر بتر ہو گئی آپ دی اکھیاں چانسو جاری ہو گئے آقا روئی جا رہے جدوں نبی پاک نو روندیاں ویکھیا صحابہ دے بندل ٹوٹ گئے صحابہ بھی اپنے آپ تے کنٹرول نہ کر سکے نبی پاک دے سارے صحابہ رون لگ پئے آپ دا انداز اتنا غمگین سی اللہ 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 جدوں آمنہ دل حال صلی اللہ علیہ وسلم نو روندیاں ویکھے آئے آپ دے صحابہ رون لگ پئے تھوڑی دیر تو بعد محبوب نے اکھیاں صاف کیتیاں ایک پروانہ اگے بڑھے آئے آقا جی پتہ نہیں چلیا ایک کیڑے پیار والے دی ٹھیری ہے آقا جی پتہ نہیں چلیا سمجھ رہی آئی ایک کیڑا محبت والا جی ستا ہے آقا سانو بھی دسو نا کیڑی پیار والی ہستی دی قبر نظر آئی آپ دی اکھیاں پھر آنسو نال بھر گئیاں آپ دی آواز پر آئی آپ نے ڈب ڈبان دی آوازوں فرمایا تانوں پتہ نہیں چلیا اے جنم دین والی تے چولے دین والی ماں آمنہ ستی ہے میں 6 سال دا محمد چھوڑ کے ہمیشہ واسطے قبری ڈیرے لال ہے اللہ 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 مسلمانہ جدو دنیا تو چلی جائے گی پھر عقیت ادرک رویا کرے گا ماں لبیا کرے گا ماں نہیں خطرہ ماں نہیں ملے گی اج ماں زندہ تے قدر کریا کر اللہ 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 کیوں نہ کہہ جاواں دکھ دنیا دے کیرا لیندے پا ماواں جدو مر جاندیاں کوئی کہندا نہیں پت کر آ ماواں جدو مر جاندیاں اپنی ماواں والی ٹھنڈ کون پاندائی منہ متھا چوم کے تے سینے کون لاندائے کون منگدائی مگروں دعا ماواں جدو مر جاندیاں کون منگدائی مگروں دعا ماواں جدو مر جاندیاں دکھ دنیا دے گھیرا لیندے پا ماواں جدو مر جاندیاں حضرات گرامی توجہ فرمانا ذرا اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے چاواں ماواں جدو مر جاندیاں کون کہندا ای پت گھر آ ماواں جدو مر جاندیاں پت پاویں برا ہووے ماں پہ برا کہندے نہیں
مار کے بھی بچیاں دا دکھ کدے سہندے نہیں. اللہ اللہ حضرات جو فرمانا پت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں. مار کے بھی بچیاں دا دکھ کدے سہندی نہیں. لگن دیندی نہیں تتیواں ماواں جدو مر جاندیاں دکھ دنیا دے گھیرا لیندے پا. ماواں جدو مر جاندیاں. اللہ دا قرآن بھی سنو, مدینے والے دا فرمان بھی سنو. اللہ اللہ آپ نے فرمایا 6 سالہ دا محمد چھوڑ کے جان والی اے میری ماں آمنہ ستی ہے. اس مقام تے آ کے میری اماں نو بخار ہویا ہے. اللہ اللہ اسی مدینے والے سے مکے جان واسطے جنہوں لوگوں اسی ابوا بستی وچ آئے ہیں ایتھے آ کے میری اماں جان نو بخار ہو جاندا ہے. مرض بڑھتا گیا جوجو دوا کی, مرض بڑھتا گیا جوجو دوا کی, بڑے جتن کیتے ہیں, بڑا علاج معالجہ کیتا ہے, مگر میری ماں ٹھیک نہیں ہوئی. اللہ اللہ آخر ویلا بھی آ گیا جنہوں موت نے ماں میرے کو کھو لئی, جنہوں موت نے میرے کو ماں دا پیار کھو لیا, جنہوں موت نے میرے کو ماں دا سایہ کھو لیا. اللہ اکبر کبیرہ. مسلمانوں جڑی بات مرض کرنا چاہنا اے رشتہ ہی اللہ نے ایسا بنایا جے قدر کرے گا کل آن والی تیری اولاد بھی تیری قدر کرے گی. بنی اسرائیل ایک بچہ سی, نوجوان سی, ابا اندر ستا ہے آرام کر رہے تے بیٹا سی لاڈلا چہیتا تے مالدار باپ دا بیٹا سی, کھاندے پیندے باپ دا بیٹا, جو منہ چو ڈیمانڈ کرنی ہے باپ نے فوری پوری کرنی ہے. ایک دن نا گلی چ ہیرا وکن واسطے آیا. ہیرا آواز لگان والا آواز لگا رہے بے لوگوں میں ہیرا بیچنے, بڑا قیمتی ہیرا, بڑا نایاب ہیرا ہے کوئی خریدار تھے آؤ. انہیں بچے نے ویکھے آنا تینو پسند آ گیا, کہندا چاچا اے ہیرا میں خریداں گا, تھوڑا جا انتظار کر میرا ابو ستا ہے میں جگانا نہیں. ابو ستا ہے میں جگانا نہیں, ابا جاگے گا میں پیسے دلا دیاں گا, جنہیں کہیں گا مل جان گے, میں ہیرا خریدنا چاہنا. کہندا پتر انج کر اے ہیرا جڑا نا بڑا مہنگا ہی, اے 70,000 دا ہیرا ہی, تے جا ابے نو جگا میں تینوں 60 چ دے دیاں گا, 10 چھڑ دیاں گا. کہندا تو انج کر ہاں تو 70 والا میرے کو 80 لے لی, پر میں ابے نو نہیں جگانا. 80 خرید لاں گا تیرا ہیرا, پر میرے باپ دی نیند تیرے ہیرے نالوں قیمتی ہے. میرے باپ دی نیند تیرے ہیرے نالوں قیمتی ہے. اور نوجوانہ تو پری محفل چبے نو چاڑ کے بٹھا دینا ہے, ابا منہ بند کرتا ہے, انہوں کی پتا ہے ایویں بولی جانا کسے بندے نو گل کرن دے, تو اپنے باپ نو بندہ ہی نہیں سمجھدا. جے تیرا باپ بندہ نہیں تے تو کیڑی بنا ہے. باپ نو کہندا کسے بندے نو بولن دے ہیں, جے تیرا باپ تیرے کاغذاں وچ بندہ نہیں تے تو کی بنا ہے. چاڑ کے بٹھا دیندا ہے. انہیں شلوار تے کی پا لی ہے, اینو پینٹ شرٹ پانی کی آ گئی, اینو ہن تھوڑا پڑھیا باپ بھی چنگا نہیں لگدا, اینو ہن ان پڑھ ماں بھی چنگی نہیں لگدی. آندا ماں بھی کوئی لیڈی ڈینا ورگی ہونی چاہیے سی. اللہ جاندا کئی نویں نیو جنریشن 4 منڈے کھڑے ہونا پینٹا شرٹا پائیاں کرکٹ کھیڈ تے ابا کول دھوتی بنی والا آ جائے نا تے اپنا تعارف کراؤن واسطے تیار نہیں کہ میرا ابا ہے. لوکی کی کہن گے تے ابا ایڈا سادہ جائے, اپنے باپ دا تعارف نہیں کراندا. حالانکہ انہوں یہ نہیں پتا چلیا اس توتی والے بابے دی دعاواں نال تے ایتھے پہنچے ہیں, ایڈی دعا نال ایتھے پہنچے, اس باپ دی دعا نال ترقیاں کیتیاں. آج تو تینوں جاب ملی, تینوں سروس ملی, تینوں ملازمت ملی, تینوں عزت ملی, تینوں شہرت ملی, اس بڈھے ماں باپ دی دعا ہے. کیا بھی دعا ہوندی کہ نہیں؟ بولو ذرا. کہندا میں تیرا ہیرا 80,000 خریداں گا, میرے باپ نو نہ جگا, ابو دی نیند نہیں خراب کرنی. کہندا اے تو لین دی صلاح بن گئی تیری لینا ہے؟ کہندا بالکل لاں گا. چل میں 70 نہیں لیندا, 60 نہیں لیندا, 50 دے دیاں گا. ہنے پیسے لیا, ہنے پیسے لیا کہ نہیں دے دیاں گا. تے ریٹ کنا ہے گا؟
یہ تھلے آ گیا تو کہندا نہیں ابو دی نیند بڑی قیمتی ہے، ابو دا آرام بڑا قیمتی ہے، میں اپنے باپ دی نیند خلل نہیں پین دینا، چیلنج کر میں تینوں 90,000 دے دیاں گا، میں 90 چ تیرا ہیرا خرید لاں گا، پر انتظار کر میرے ابو نو جاگ لین دے، ابا جان اپنی نیند پوری کر لین دے۔ اللہ اللہ اللہ، یہ ہیرے والا چلا گیا، ناراض ہو کے چلا گیا، کہندا تو لینا ہی نہیں، تو لینا ہی، چلا گیا۔ حضرات ایک وقت آیا اس باپ نے اپنے پتر نو لاڑ پیار نال ایک چھوٹی جی گائے وچھی لے کے دیتی، کہندا لے پتر کھیڑیا کر وچھی نال۔ او وچھی دا رنگ بھی بڑا سونا، او وچھی ویکھنوں بھی بڑی پیاری۔ جدوں وچھی مل گئی نا، اتفاق ایسا آیا کہ باپ تے فوت ہو گیا، توجہ میرے ول، باپ دنیا تو چلا گیا ہے، بنی اسرائیل اندر ایک بندہ قتل ہو گیا ہے، بھتیجے نے چاچا مار چھڑیا تے لاش کسی ہور دے دروازے کے رات میں سڑ دیتی ہے، قتل اینا تے پہ جائے گا، میں زمینہ دا مالک بن جاؤں گا، اپنے چچا دی جوان بیٹی نال رشتہ بھی کراں گا، نکاح بھی کراں گا، نالے دا جوائی بنا گا، نالے زمینہ دا مالک بن جاؤں گا۔ انہیں لاش کسی ہور دے دروازے تے جا کے سٹی۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں ذرا توجہ فرماؤ نا، اے جناب ہن قاتل دا پتہ نہیں چل رہا، کسی ہور دے دروازے تے لاش بھی ہے، اے گھر والا کہندا یارو میں قسم دینا اے معاملہ سانی کیتا، کیس جناب موسیٰ علیہ السلام کو لائے۔ اللہ اللہ اللہ، جناب موسیٰ علیہ السلام نے اللہ نے رابطہ کیتا، اللہ جی دا کی معاملہ ایدہ ہن کی طریقے کار ہوئے گا۔ اللہ پاک نے فرمایا سونیا انہوں نے کہو کہ گاہ ذبح کرو، گاہ ذبح کرو نا، او دے جسم دا ایک ٹکڑا ایک بوٹی میت نو نال لاؤ، میت نال بوٹی لاؤ گے میں اپنی قدرت دا کرشمہ دکھاواں گا، اے میت اٹھ کے بیٹھ جائے گی، ایدے کولو جو سوال کرو گے اے مرن والا اپنے قاتل دا پتہ دس جائے گا۔ لاؤ بوٹی لا، موسیٰ علیہ السلام کہنے لگے جاؤ بھئی گاہ ذبح کر کے نا او دا ایک پیس نکال کے بوٹی نکال کے نا میت نو انج لاؤ، اللہ میت نو زندگی بخشے گا، میت نو اللہ زندگی عطا کرے گا، تسی انہوں جو پوچھنے پوچھ لینا پھر وہ اللہ کو چلا جائے گا۔ لو جی ہن اے بنی اسرائیل پہ گئے سوال لاج عجیب قسم دے سوال، قالوا ادع لنا ربک یبین لنا، اللہ اللہ ما ہی یبین لنا ما ہی قال انہو یقول انہا بقرۃ لا فارض ولا بکر اوان بین ذالک ففعلوا ما تؤمرون۔ کیڑا سپارہ ہے پڑھ دیں دے ہو رمضان چ اگو پیچھے پہ کھول کے دیکھے کہ نہیں یار دا نہ لاؤ، پڑھ دیں دے ہو۔ اللہ جاندا ہے 15 20 25 30 سال پیچھے جاؤ نا، جدو اے موبائل نہیں سن، ٹی ویاں دے رولے ایڈے نہیں سن، ایڈی بک بک نہیں سی، ایڈی بتیاں شتیاں بھی نہیں سن، اللہ جاندا ہے تہجد ویلے کوئی بندہ اذان کہن آوندا سی 5 4 بابے تہجد پڑھدے پے ہوندے سن، ہن بیٹری مار کے دیکھو لب جائے گا بابا کوئی ہے؟ ادھی رات دا ویلا ہوندا ہے، ساڈی تو عادت بن گئی سفر کرنے، رات نو کدے 2 بجے آ رہے ہیں کدے 3 بجے آ رہے ہیں، اللہ جاندا کئی بد نصیباں دے گھر تہجد دے ویلے اندروں گانے دی آواز آ رہی ہوندی، تہجد دے ویلے اندر کنجریاں دے گانے لگے، مجرا لگے، کیا مسلمانی کیا زندگانی، اللہ دا ڈر ہی دلاں چوں نکل گیا۔ پہلے مسیتاں کچیاں ہوندیاں سن، نمازی پکے ہوندے سن، ہن مسیتاں پکیاں ہو گئی نمازی انجی ہے، پہلے مسیتاں تھوڑیاں سن نمازی بہتے، ہن مسیتاں بہتیاں نمازی، بولو اگے گھر دا کوئی معاملہ ہوندا سی تے ابو فیصلہ کردا سی، ہن ابے نوں کہندا ابا چپ تو نہیں بول سکدا، ہی از مائی پرسنل میٹر، تو نہیں بولنا، تہاڈا زمانہ بیت گیا، یہ دور ہمارا دور ہے، ہم بولیں گے جو بولیں گے، کیوں بھی انجی کہ نہیں؟ اب بولو، پہلے بندے باہر بیٹھے گھر بیٹھے ہوندے پیشاب آندا کدھر جاندے سن؟ باہر نو، ہن باہر بیٹھا ہوئے کام الٹا نہیں ہو گیا؟ بول دے نہیں یار، الٹا نہیں ہو گیا؟ اگے ماپیاں دی چلدی سی، ہن تیاں پتراں دی چلدی، فلانے دے ویاہ جانا کہ نہیں جانا، ابا جو مرضی فیصلہ کرے، ماں جو مرضی فیصلہ کرے،
اولاد نے اپنی مرضی چلانی، اور نہیں نہیں آپ نہیں ادھر جانا، بالکل آپ پیر نہیں پانا تھے، خبردار خبردار۔ مائی باپ بیچارے ٹیشو پیپر بن کے رہ گئے، ویلیو ہی ختم ہو گئی، مقام و مرتبہ ہی ختم ہو گیا۔ آؤ سنو، کہنے لگے جناب گاں کنجدی ہونی چاہیے۔ جناب موسیٰ علیہ السلام نے فرمایا نہ بڈھی ہوئے نہ بچی ہوئے، جوان ہوئے، سونی ویکھیا سونی لگدی ہوئے گاں۔ پھر دوبارہ آگے سوال کرنے واسطے، قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال انه يقول انها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين۔ موسیٰ جی اللہ کو ذرا فون کرو نا، اللہ نے پوچھو گاں وہ رنگ کنجا ہونا چاہیے۔ اللہ سونے یہ بنی اسرائیل دے لوگ آئے گاں دا رنگ پہ پوچھتے ہیں، جویں جویں سوال کرتے رہے ہوئے مشکلیں بڑھدیاں گئیاں، ہوئے مشکلیں ہوندیاں گئیاں۔ اللہ پاک نے فرمایا زرد رنگ دی ہوئے، کوئی داغ دبا نہیں ہونا چاہیے، کوئی ڈب نہیں ہونا چاہیے، وہ کنج دی گاں ہوئے۔ اللہ فرمایا وہ جناب خوہ تے جتی نہ ہوئے، ہل تے جتی نہ ہوئے، بالکل گھر دی پلی سونی گاں ہونی چاہیے۔ اور جویں جویں سوال بدتے جا رہے اللہ جلال بھی شرطاں کڑیاں بنا جا رہے۔ اللہ اللہ اللہ، ایک ویلا بھی آ گیا، ایک گاہ لبن واسطے نکلے، ادھر جا ادھر جا، گاہ نہیں ملتی۔ آخر کار گاہ ملی تے اس لڑکے کولو ملی جڑا باپ دا خدمت کرنے والا سی۔ وہ گاہ کنے کولو ملی؟ جڑا ابو دی خدمت کرنے والا، آرام دی خیال کرنے والا۔ پترا گاہ وچنی میں نہیں وچنی، میرے ابی دی نشانی ہے، نہیں یار سانو بڑی لوڑ پی گئی ہے تے شرط ساری خوبیاں تیری گاہ چ پائیاں، مہربانی کر گاہ دے دے۔ کہندا نہ میرا ابو لے کے دے کے گیا سی، کہندے او بچیا گاہ دے دے تیری بڑی مہربانی۔ جا کے قوم موسیٰ علیہ السلام نو کہندی حضرت جی گاہ نہیں ملی، جے ملی ہے تے لڑکے کولوں ملی ہے، او تے پیراں تے پانی نہیں پین دیندا، او تے ویچدا ہی نہیں۔ جناب موسیٰ علیہ السلام نے فرمایا جس قیمت خریدنی پوے خریدو، ہن گاہ خریدنی پے گی۔ اللہ اللہ اللہ، چارہ کوئی نہیں، گزارا کوئی نہیں، آگے بچیا گاہ دے دے، چل انج کر جن نے منہ منگے پیسے دے دیاں گے۔ اللہ اللہ اللہ، ایک ترازو دے پلے اندر گاہ رکھ لے، دوسرے پاسے سونا رکھ لے، اسی گاہ خریدنی چاہنے تے ہر سور خریدنی چاہنے۔ اللہ اللہ اللہ، سودا ہویا تے گاہ دا سونے دے برابر ہویا ہے۔ مسلمانہ جڑی گل میں دسنا چاہنا، جن نے باپ دے آرام دا خیال کیتا ہے، اللہ پاک نے کنی عزتاں تا کیتیاں نے، اللہ پاک نے مالا مالی کر چھڑیا ہے، اللہ پاک نے مالا مال کر چھڑیا ہے، اللہ پاک نے لہرہ بہرہ کر چھڑیا نے۔ اللہ اللہ اللہ، تا تیرز کر رہا سا باپ سران دے او یار تاج لے ہندے تے جی ویر مرل کنڈ خالی تے ماوا باج او سوڑے امیرا وچ کون کرے رکھوالی۔ اللہ اکبر کبیرہ، قدر کرو ماں باپ دی، قدر کرو والدین دی، قدر کرو احترام کرو والدین دا۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانہ میرے سامنے اللہ دا قرآن ہے، جے میں باپ دی عصمت بیان کرتے آ جاواں رات مک جائے بات نہیں مکدی، جے میں ماں دی بات شروع کر لواں رات مک جائے بات نہیں مکدی۔ اللہ پاک نے ماں پہ نو شان ہی اتنا عطا کر چھڑے ہے۔ علامہ اقبال دا نام سنا ہی ہوئے گا، نہیں سنے؟ تم ہی سنے؟ اللہ تیرا پلا کرے، جو لگتا جو نال پڑھ رہے ہیں۔ اب پڑھ دو نا سنولے سرے لپے آتی ہے دعا بل کے، سارے پڑھ دے ہو، لپے آتی ہے دعا بل کے تمنا میری، کہندے دے ہو میرا کام غریبوں کی، سارا جملہ سنا سکتے ہو میرا کام غریبوں کی حمایت کرنا، درد مندوں سے ضعیفوں سے محبت کرنا۔ یہ ادو ہی سی جدو آپ طالب علم سا، جدو کلرک بن گیا، پٹواری بن گیا، کوئی پٹواری بیٹھا غصہ ہی نہ کر لو، افسر بن گیا، دفتر والا بن گیا، ہوں نہیں کہندا ہو میرا کام غریبوں کی حمایت کرنا، پتہ کی کہندا ہے؟ ہوں کہندا ہو میرا کام غریبوں کی حجامت کرنا۔ اب میرے لوکی مبارکہ دے چاچا تیرا منڈا سرکاری نوکری لگ گیا، سنا کہندا بلے بلے
वारे न्यारे हो गए, मुंडा नौकरी की लग गया, वारे न्यारे लहरा बहरा हो गया। चाचा सुना मुंडे की तनख्वाह कितनी है? आंदा पुत्र तनख्वाह तो मैं 25-30 उत्तों अल्लाह का बड़ा हो जाए। तनख्वाह तो एवं 50,000-30,000 उत्तों अल्लाह का। कोठी पा ली मार के ठगी, उत्ते लिख छड़िया आजा मिन फजले रब्बी है। हो मेरा काम गरीबों की हजामत करना, दर्दमंदों से ज़ईफों से सदा नफरत करना ना। अल्लामा इकबाल दिया दुआवां बचपन अंदर मंग ले, इन्हू याद भी रखिया कर। गरीबां दी खिदमत वाला जज्बा जिंदगी पूरी रखिया कर। किसे माड़े दा सहारा बनया कर, किसे ते जुल्म ना करया कर, जालिम दा साथ ना दिया कर, मजलूम दा साथ दिया कर। अल्लाह अल्लाह अल्लाह। आओ लोगों जी बात मैं करना चाह रहा हूं, अल्लामा इकबाल कौन है? लंदन पढ़दा है ते मां सियालकोट बैठी है। मां सियाल को बह के दुआवां कर दी, अल्लाह जी मेरे इकबाल दी खैर होवे, अल्लाह जिथे मेरे पुत्र दा पैर होवे उथे खैर होवे। अल्लाह मेरे इकबाल दा दी ख्याल, मेरे इकबाल दा अल्लाह ख्याल रखी। अल्लाह अल्लाह अल्लाह। ते मां इकबाल नू चिट्ठियां पांदी है, अल्लामा इकबाल मां नू चिट्ठियां पांदा है। ते जे पुत्र दा खत लेट हो जांदा मां बेचैन हो जांदी। खत लेट हो जांदा ते मां बेचैन हो जांदी। ते जी मां की चिट्ठी लेट हो जाती, अल्लामा इकबाल परेशान हो जाता। खैर होवे मां का खत नहीं आया। वक्त गुजरता जा रहा है, जमाना गुजरता जा रहा है, हालात बीतते जा रहे। एक वो वेला भी आया, ओ वेला आ गया जेड़ा सब ते आने वाला है। ओ वेला आ गया जेड़ा सब ते आने वाला। केड़ा? कोई अज टुरिया कोई कल जावे, ए दुनिया आनी जानी है, ए दुनिया आनी जानी है। आज मेरा वीर कफैतुल्लाह मेरे बड़े देर बाद याद नजर आए, भाई तफैल याद आ गया। अल्लाह दी कबर रोशन फरमाए, हाजी नूर साहब दे अल्लाह दर्जे बुलंद करे, साडी खाला जान अल्लाह फिरदौसे बरी अता फरमाए, और भाई ज़बीहुल्लाह दे वालिद साहब अल्लाह मुकम्मल तंदुरुस्ती अता फरमाए। हजरात दुआवा करया करो, दुआ लीजिए, दुआ कीजिए, दुआ दीजिए, दुआ कीजिए, दुआ दीजिए, दुआ लीजिए। दुआ चीज ही ऐसी है, लिया भी कर ते दया भी कर, लिया भी कर। बोलो दुआवा बड़े रंग लादियां ने, दुआवा बड़े रंग लादियां ने। 1996 की गल, मेरा इरादा सी कि मैं अपने माँ बाप को अल्लाह के काबे लेके जाना है। उदों मैं एडा स्टेज तो नहीं सा ले, उसकी जवानी सी, मगर जज्बा बड़ा सी कि या अल्लाह तौफीक दे, मैं अपने माँ बाप को तेरे काबे लेके जावा, अल्लाह तुहानू भी ले जाए। क्योंकि मेरी मां ने मैंने अपने मेरे नाना जी गल सुनानी कि वह हज करन गए सी, वह बहरी जहाज़ां दा दौर सी, इन्नी बड़ी असी पंजीरी बनाई, तुहाडा नाना पंजीरी लैके गया सी, ते लाड़ नाल ना नाले मेरा मत्था चुम्या करे, नाले कह मेरा पुत्र वड्डा होएगा, मैं हज नूं जावांगी पुत्रों नाल लैके, ते पंजीरी दा पीपा फड़ के लैके जावांगे। लो जी ओ लफ्ज मेरी मां दे मेरे दिमाग च फीड हो गए, वो लफ्ज मेरी दिमाग च लिखे गए। मैं सोचा करा मौला वो दिन आएगा, हाँ जरूर आएगा। आखिर वो दिन आया, जहाज बैठे सा, इधर मेरे वालदा, इधर मेरे वाले साहब नाल मैं बैठा, मुंह तेने एहराम बनने ने, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक लब्बैक ला शरीक लक लब्बैक। ते मेरी मां दे आती जी और असी सीधी सादी, मैंने कभी पुत्र जहाज कितने? मैं कहा मां पा जहाज दे विच ते बैठे हैं, ये जहाज है? वो तो निका जा होंदा है, इत्थे तो माशाअल्लाह दुनिया बैठी है। मैं कहा वो उच्चा होंदा ना तां वास्ते छोटा जा लगदा है, आप जहाज च बैठे हाँ। ते मैं इधर अपने ताने लग गया, तो मेरे वाले साहब ने मोढ़ा मार के लगियां, ए पुत्र जमना सी ते 12 वेखणियां सन। हजरात फिर मैं तुहानू की दसां कि बैतुल्लाह दे सेंच मेरी मां ने मेरे वास्ते की दुआवां कीतियां। अल्लाह उस मां दी कबर रोशन करे। अल्हम्दुलिल्लाह मेरा मौला उस मां दी दुआ नाल पता नहीं किहो जी दुआ कर गई, अल्लाह हर साल ही बुला लेंदा है, हर साल ही बुला लेंदा है, हर साल ही बुला लेंदा है। अल्लाह कोई ना कोई सबब बना देंदा है, कोई ना कोई जरिया बना देंदा है। मैं तुहाडे वास्ते दुआ करना, अल्लाह तुहानू भी बुलाए। उच्ची कहो या अल्लाह, जेड़ा हौली बोले उन्होंने अगले साल लै जी, फिर जेड़ा बिल्कुल ना बोले उन्होंने भी लै जा, पर उत्थे रख लिया, कह दो कह दो। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे,
کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے کملی والا اللہ سانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے مدینے دیا پیاری گلیاں جتھے لایا نبی جی تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ اکبر کبیرہ حضرات جو بات میں عرض کرنا چاہ رہے ہیں توجہ فرمانا دسو ہو بلا میں کی سنا رہا سا لگ جاندہ تو اڑے حافظے دا پتہ ہونے وہ تو گل پوری نہیں ہوگی سی اچھا لو جناب باپ دی خدمت کیتی ہے باپ دی عزت کیتی ہے باپ دا ادب کیتا ہے باپ دا احترام کیتا ہے اللہ پاک نے دنیا کائنات دی دولتاں قدمہ ٹھیر کر دیتی نے اللہ پاک نے مالا محال کر چھڑے آئے علامہ اقبال دی گل سنا رہے ہیں سارے بھول گئے ہو علامہ اقبال دی بات سنا رہا سا ماں دا خط لیٹ ہو جاندہ علامہ اداس ہو جاندہ اللہ اللہ جے پتر اقبال دی چٹھی لیٹ ہو جاندی ماں پریشان ہو جاندی جدو ڈاکی دے گزرن دا ٹائم آندہ نا دروازے گیا کھڑے وے ویرا ڈاک والے آوے میرے پتر اقبال دا خط نہیں آیا بے بے آئے گا تو میں بوا کھڑکا کے دے دیا گا خیر ہوئے اگی تے آ جانا ہوں میرے پتر دا خط نہیں آیا تے اکھا چ اتھرو لے کے ماں نے اندر چلی جانا حضرات علامہ اقبال بھی تڑپ کے اپنی ماں دے خطاں دا انتظار کردا آخر ویلا گیا جڑا آن والا ہے کوئی اج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی اے اج ٹر دیا ویکھے لوگاں نو کل واری تیری آڑی یہ کوئی پتہ نہیں کیڑا کھانا زندگی دا آخری کھانا بن جائے پتہ نہیں ویرا کیڑی ملاقات زندگی دی آخری بن جائے پتہ نہیں کیڑا سفر زندگی دا آخری سفر بن جانا ہے پتہ نہیں کیڑی رات زندگی دی آخری رات بن جانی ہے اللہ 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 کسی نے دکھ نہ دیا کر بری یاداں دنیا تے نہ چھڑیا کر اللہ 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 دنیا تو جانے ہی جانے بری یاداں چھوڑ کے نہ جا چنگی یاداں چھوڑ کے جاؤ اچھی یاداں چھوڑ کے جاؤ تواڈے جان تو بعد دنیا تو چنگے لفظاں یاد کرے اللہ اکبر کبیرہ حضرات گرامی محبت نال سننا ذرا علامہ اقبال دی ماں دنیا تو چلی گئی تے بیٹھا شاعر وقت دا شاعر سی قلم پکڑے انج سوچن گم بیٹھا ہے خیالاں دی سکرین چلی شاعری دا قلم اٹھیا تے پتہ کی کہندا ہے اب کس کو ہوگا وطن میں میرا انتظار بھائی خرم کدھر گئے نے بیٹھے نے اب کس کو ہوگا وطن میں میرا انتظار ہو میری قوم دے جوانوں او میری قوم دے سٹوڈنٹ او میری قوم دی پڑھی لکھی بچے زور غور کرنا ذرا علامہ اقبال اپنی ماں وجہ یاد کر کے رو رہے ہیں پتہ کی کہہ رہے ہیں اب کس کو ہوگا وطن میں میرا انتظار میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار اللہ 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 حضرات جو فرمانا ذرا مرکد پہ تیری لے کے فریاد جاؤں گا مرکد پہ تیری لے کے قبر مرکد پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا ماں دعائے نیم شب میں تہجدیہ دعا دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا اللہ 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 عمر بھر تیری محبت میری خدمت کر رہی پہ
پہلے 9 مہینے اپنے پیٹ اندر اٹھائے، اما پھر 2 سال تک انہیں دودھ پلائے، پھر انگلی پکڑ کے چلنا سکھایا، میرے ہونٹا تے ہاتھ لا لا کے ہسنا تے مسکرانا سکھایا، امی میرا بستہ پکڑ کے میرے سکول دا راستہ دسیا ہے۔ اللہ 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 کر دیا خرچیاں وچوں پیسہ بچا کے میری سکول دی فیساں پوریاں کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ علامہ اقبال کی کہہ رہا ہے، حضرات توجہ فرمانا ذرا، عمر بھر تیری محبت میری خدمت کر رہی، عمر بھر تیری محبت میری خدمت کر رہی۔ اگلا جملہ سن درد دل لال، عمر بھر تیری محبت میری خدمت کر رہی۔ امی تیری خدمت کے قابل میں جب ہوا تو چل بسی، تیری خدمت کے قابل میں جب ہوا تو چل بسی۔ اللہ اللہ اللہ۔ حضرات قرآن کی کہہ رہے آئے، مال کی کبریان میں فرمایا وَاخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ مال کے کائنات نے فرمایا ہر ویلے پہلو نیوا رکھنا ہے، عزت کرنی ہے، خدمت کرنی ہے، ادب کرنا ہے۔ اللہ اللہ اللہ۔ تے اے مت سمجھی میں حق ادا کر چھڑے آئے، اے نہ سمجھی میں ابے دی خدمت حق ادا کر چھڑے آئے، اے نہ سمجھی میں اپنے ابو دی خدمت حق ادا کر چھڑے آئے۔ اللہ اللہ اللہ۔ پویں ساری رات پیر کٹے لے کندھے دبائے نے، نہ سمجھی میں اپنے ابے دا حق ادا کر چھڑے آئے، اپنی ماں دا حق ادا کر چھڑے آئے۔ اللہ اللہ اللہ۔ اللہ جی پھر کی کرنے؟ فرمایا خدمت بھی کرنی ہے، پھر میرے حوالے معاملہ کر دینا ہے، دعا کرنی ہے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ میں چھوٹا جا ہونا سا، معصوم سا، اللہ میں کمزور سا، ناتوا سا، میری ماں میرے تے قربان ہوندی رہی، میرا باپ میرے تے قربان ہوندا رہا۔ اللہ میں دعا کرنا جی میرے بچپن اندر میرے نال پیار کر دے رہے، محبت کر دے رہے، رحم کر دے رہے، اللہ جی تو میرے ماں باپ تے بھی رحم فرما، اللہ تو میرے ماں باپ تے رحم فرما۔ دعا کریا کرو، کرو گے انشاءاللہ؟ بولو یار بولو، کیویں دعا کرو گے؟ رب ارحمہما۔ کڈے نصیبہ والے ہو ماں باپ نے جنہاں دی بیٹیاں قرآن دی حافظہ، بیٹے قرآن دے حافظ نے، آٹومیٹک ہی دعا ہوندی ہے، قرآن دی تلاوت کر دے نے تے نال دعا آپ ہی ہو جاتی ہے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ دعاواں لے آ کر کی لے آ کر دعاواں تار دے دیا تے بد دعاواں مار دے دیا۔ میں ایک دفعہ ایک سٹیٹمنٹ پڑھی، ایک نوجوان سی فوج وچ چھٹی آیا تے ابے نے کول بٹھا لیا، بٹھا کے کہندا پتر اج میں تیرے نال ایک بڑی اہم تے خاص گل کرنی ہے، منے گا؟ کہندا ابا جی کدے اگے بھی ہویا میں تہاڈی کوئی نافرمانی کیتی ہے تے دسو۔ کہندا نہیں پتر تو شاباش ساریاں منیاں نے، اج میں جڑی گل کرنی ہے پتہ نہیں تو منے کہ نہ منے، تے جے اج والی میری من جاوے تے پتر اے تیرا باپ قبر دے دروازے تک تیرے واسطے دعاواں ہی کردا رہے گا۔ کہندا ابا جی بولو حکم کرو۔ کہندا بیٹا تیری خالہ آئی سی، تیری ماسی آئی سی۔ جی ابا جی حکم۔ اودی بیٹی نبینی ہے، انہیں آ کے میری منت کیتی ہے پائی جان میری نبینی بیٹی تکے کھاندی پھرے گی، اپنے پتر واسطے میری نبینی دا رشتہ قبول کر لے، پہمیں اپنا پتر دوسری وار بھی ویا لئی، پر میری تینوں کو سر دا سہارا مل جائے، کو سایہ مل جائے۔ کہندا پتر بس نہ دی تیری خالہ دی گل میرے دل چ میں بہ گئی ہے تے چوٹ جی لگی ہے، تے پتر جے کتے من لوے نا او میرے واسطے دعا کرے گی، میں تیرے واسطے کر دیاں گا۔ تے پتر نے پتا کی کیا ہے؟ کہندا ابا جی مینوں تہاڈی گل سن کے خوشی نہیں ہوئی، افسوس ہویا اس گل دا کہ تانوں میرے کول پوچھن دی ضرورت کیویں محسوس ہوئی ہے؟ اج تک میں تہاڈا کوئی حکم نہیں موڑیا تے تہاڈا کی خیال ہے اج میں موڑنا سی؟ او تے نبی نہیں ہے، اے دے نالوں بھی اگر کوئی عذر ہے ابا جان تہاڈا فیصلہ، میرا کام میں مرنا۔ میں دین پڑھیا ہے، میں قرآن پڑھیا ہے، میں اسماعیل علیہ السلام دی سیرت نو پڑھیا ہے، جنوں باپ نے کہا سی پتر میں تینوں ذبح کرنا ہے، انہیں کہا سی ابا جی گردن حاضر ہے۔
اسماعیل نے کی کیا سی؟ ابا جی گردن حاضر ہے، کون حاضر ہے، چھری لے آؤ، اپنے رب نو بناؤ۔ میں تے انہاں لوگوں دے کردار پڑھیا تے باپ نے انج بیٹھا سی تے کٹ کے نا سینے لا کے نا متھا چمیا، شاباش پترا شاباش، بڈھے پیو دا دل ٹھار چھڑے پترا شاباش، جوانیاں مانیا بچیا، اللہ پاک تینوں ہریا بھریا رکھے، اللہ میرے پتر نو ترقیت، انہیں پتہ نہیں کنیاں کو دعاواں کر چھڑیاں۔ لو جی نبینی دا رشتہ ہو گیا، نبینی نے نکاح کر لیا، اللہ نے اس نبینی جو پہلا پتر دیتا چند ورگا سونا، ادھروں ڈلیوری ہوئی بچہ پیدا ہے، نال ہی اللہ نے اکھاں دا نور لٹا چھڑیا۔ ایویں نہیں کہندے او یار تسی کہندے ہو ابے دیاں گاڑاں تے کیوں دیاں ناڑاں تے او دی دعا دا کی حال ہوئے گا، او دی دعا دا کی حال ہوئے گا، باپ دی دعا چ اللہ نے کتنا کرنٹ رکھے۔ اللہ اکبر، سنیے ذرا، دعاواں تار دیندیاں نے تے بد دعاواں۔ فیصلہ آباد دا تاجر سی تو انہیں لما لائی، لما جان دیو اب کپڑے دی تاگے دی مشیناں ہوندیاں نے، دفتر بنے جناب، ٹیلی فون پہ نے، ایک کال آ رہی ہے دوسری آ رہی ہے، ریسیور تھلے رکھیا، دوسرا کان نہ لایا، وہ رکھیا، اینا جناب تندہ تھے، اینا کام تھے، نہیں لہر پہ۔ ہاں نئی ٹوڑی گاڑی دروازے کے کھڑی ہے، عالی شان ٹیلا والا کار ہے، پیسہ ہی پیسہ ہے، دولت ہی دولت ہے۔ ایک دن نہ دوپہر دا ویلا سی گھر گیا تے جاندے ہی بیگم نے نہ 5-7 شکایتاں کیتیاں، تیری ماں نے انج کیا، آ جڑی ڈین بننی او گھر پتہ نہیں کدوں مرنا تے کدوں میرے مگروں لینا، انہیں 5-7 جملے سٹے نا تے انہوں غصہ چڑھ گیا تے باپ جا کے ماں نو انج تکا ماریا۔ بڑی سی ماں بچاری کمزور سی، ماں نو تکا ماریا، ماں نو تھپڑ ماریا، ماں بچاری گر گئی، کمزور سی، لاغر لاچار سی۔ اللہ اللہ اللہ، او لوگوں جن نے کدے بدعا نہیں سی دیتی، آج بے ساختہ ماں دی منہ بدعا دا جملہ نکل گیا ہے، جاوے ظالمہ تیرا ککھ نہ رہے، جاوے ظالمہ تیرا ککھ نہ رہے۔ اللہ اللہ تو میرا بڑھاپا بھی نہیں ویکھیا، او دی ساری منی آئی، میری ایک گل تے یقین نہیں ہویا، او دی ساری تے یقین آ گیا ہے، بڈھی جمن والی ماں دی گل تے تنوں یقین نہیں آیا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، مسلمانوں نہ چاہندے ماں منہ چ جملہ نکل گیا ہے، اللہ اکبر کبیرہ، جاوے ظالمہ تیرا ککھ نہ رہے۔ مسلمانہ آؤ جا کے اج بھی ویکھ لو، ککھ نہیں رہ گیا، لوما وک گئی، یہاں گڈی وک گئی ہے، ٹیلی فون وک گئے، ساری رونقاں ختم ہو گیا۔ جڑا کاراں کرولے تے سفر کرنے والا اج فیصلہ آباد دے بازار اندر ٹوٹی سائیکل تے سفر کرن تے مجبور ہو گیا ہے۔ اللہ اللہ اللہ، نہ بدعا لیا کر ماں باپ کو، دعاواں لیا کر ماں پیا کو۔ اللہ اکبر کبیرہ، تاں تے میں گلی گلی کہندا پھرنا، لوگوں ماں جئی جگ تے باہر کوئی نہ۔ اے جملے میں ادو بڑھائے سن جدو موت نے میرے کو لاڈلی ماں کھولی، میری پیاری ماں کھولی، اس ویلے میں جملے بڑھائے، لوگوں ماں جئی جگتے باہر کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ، جدو کر جاؤ ماں سینے نال لاو دی، پتر کرو ٹورے ماں دعاواں فرماو دی، ود ماں نالو میٹھا من ٹھار کوئی نہ، ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ، ماما نال ویڑے لوگوں کرا دینے پھب دے، ماپیاں دے نال ویڑے کرا دینے پھب دے، ماپیاں بغیر کر خالی خالی لگ دے، ود ماما نالو میٹھا مل ٹھار کوئی نہ، لوگ ماں جئی جگتے باہر کوئی نہ۔ اللہ اللہ اللہ، واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ اکبر کبیرہ، آج ماں باپ دی عزت کرے گا، کل تیری اولاد تیری عزت کرے گی، آج ماں باپ دی قدر کرے گا، کل تیری اولاد تیری قدر کرے گی۔ آج بڈھی ماں نو روائے گا، بڈھے باپ نو روائے گا، یاد رکھی اپنی اولاد دے ہتھ روایا جائے گا۔ ایویں نہیں لوکاں مثالاں بنائیاں، ایک بندہ نا اپنے بڈھے باپ نو ہڈیاں دے پنجر نو انج گنڈ بن کے نا سر تے رکھ کے دریا چ سٹ چلیا، جدوں سٹن لگا نا کہندا پتر تھوڑا جا گاں کر کے سٹی، آندا ابا کیوں؟ کہندا ایتھے میں اپنا باپ سٹیا سی، ایتھے میں
انہیں سوچیا بھی ایتھے میرے ابے نے اپنا ابا سٹیا سی تے میں تھوڑا اگا سٹا تو میری واری اس تو ڈونگے جائے گی پھر تے کیوں نہ میں گھر جا کے خدمت کرا تاکہ میری اولاد بھی میری خدمت کرے. اللہ اکبر اللہ اکبر. ادب کرے گا تیری اولاد کل تیرا ادب کرے گی. قرآن پڑھیا پیا ہے حدیثاں پڑھیا پیا نے. عبداللہ بن عمر اے تھوڑی خاموشی دس دی تھک گئے ہو. اے تھوڑی خاموشی نے مینوں تھکا چھڑیا ہے. رضی اللہ تعالی بیت اللہ دا طواف کر رہے سن. کی کر رہے سن؟ بیت اللہ دا طواف. طواف دا اپنا ہی مندر تے اپنی بہار ہے. اللہ جڑے گئے نے پھر لے جا. میرے مولا جڑے نہیں جا سکے جلدی لے جا. اللہ انہوں نے حج کروا دے عمرہ کروا دے. حضرات سنیے جناب عبداللہ بن عمر طواف پہ کر دے لے. طواف کر دے ایک نوجوان ویکھے آئے. نوجوان پسینوں پسینی کنے تے بڑی ماں ہڈیاں دا ٹانچا بڑی. اللہ اللہ ماں نو طواف کرا رہے ہیں. ماں نو بیت اللہ دے چکر لوا رہے ہیں. امی پڑھ ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. لے امی جی زمزم دا پانی پی لے امی جی حجر اسود آگے نو بوسا دے لے. اپنی ماں نو طواف کرا رہے ہیں. طواف کر دے عبداللہ بن عمر ملاقات ہو جاندی. حضرت جی ایک مسئلہ دسنا. بول بھی جوانا کی مسئلہ ہے؟ ویکھ لو گرمی کھلی ہے دوپہر دا ویلا ہے. ہن تے ماشاءاللہ بیت اللہ دے سینچ ایہو جے پتھر لگے جنی مرضی دھوپ ہوے گرمی نہیں ہوندا. کہہ دے سبحان اللہ. اللہ تانوں سارے نوں اوتھے لے جائے. اور پتہ نہیں کیڑے ویلے دی قبول ہو جانی ہے. کھل کے آمین کہہ دیو. میرے مولا انہاں سارے نوں لے جا. انہاں بزرگاں نوں لے جا جنیاں پردے چ میری ماواں بہناں بیٹھیاں قوم دیاں بیٹیاں بیٹھی. اللہ ساریاں نوں لے جا. اللہ میرے جتنے ذی وقار مہماناں نے گرامی اللہ انہاں بھائی خرم دے سارے مہماناں نوں لے جا. ہن کہو کھلے دل. ایک جملہ سناواں جس محبت نہ سنو گے تو سناواں. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. کبھی جب طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے. سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ. نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے. میں قربان جاوا مسلمانوں تو جو فرماؤ. نوجوان کی کہنا حضرت جی ویکھ لو گرمی کتنی ہڈیاں دا ٹانچا. میری ماں اپنی امی نو میں دوپہر ویلے طواف کرا رہے ہیں. پھر صفا مروہ دی سائی کراواں گا. سوال کرنا چاہنا کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑے. مسئلہ پوچھنا چاہنا کیا میں اپنی ماں دا. ساڈا اج دا منڈا تے 500 روپیہ دے دے کہندا ماں ہن 5 سال نہیں بولنا. 5 سال نہیں ہن بولنا. 500 روپیہ دے چھڑے تے نالے ہونی جا کے دا ماں جی تسی نہ چھوٹے کول چلے جایا کرو. تہاڈی نہیں جے بندی میرے گھر دے نال تو میرا گھر ضرور اجاڑنا. اوتھے چلی جا. ماں بیچاری نالے رو پے تے کہندے اچھا پتر میں اوتھے چلی جانی ہاں میرا پتر وسدا رہے. میں چلی جانی ہاں میرے پتر دا گھر نہ اجڑے. کتنیاں ماواں بیچاریاں رو رو کے زندگیاں بسر کر لیاں. پتر نو دکھ نہیں آن دیتا. لے پتر تو نہ دکھی ہو میں دکھ سہ لاں گی. کتنے باپ نے بچارے ساری زندگی پتر دی ڈیوڑی چ مال ڈنگر دی راکھیاں کر دے دنیا تو چلے. ایک نوجوان سی ہوتا ہے نا باپ زندہ سی تے ہے بیچارہ بیمار شمار تے بڑھا لاغر لاچار. روٹی دا ٹائم ہونا نا تے سلور دی ایک چبی جی کولی رکھی ہوئی. ایک پیڑتا دا گلاس رکھیا. ایک لبڑیا جا پونا رکھیا. ایک پیڑی جی 47 ماڈل دی چھابی رکھی ہے. لو جی او دے جو روٹی پا اپنے پتر جاؤ بابا اپنے دادا پور روٹی دے کے آ. آج بھی دیتی کل بھی دیتی دادا پور روٹی. آخر دادے بیچارے جانا ہی سی. ایک دن دادا فوت ہو گیا باپ فوت ہو گیا. تو جو میرے وال
سمجھ آ رہی ہے؟ باپ فوت ہو گیا، انہیں کی کیتا؟ وہ دری وچھانی سی، پھوڑی وچھانی سی، ابے دا بسرا چکے کٹھا کر کے ایک سائڈ تے لا چھڑیا ہے، پانڈے ایک سائڈ تے رکھ دیتے نے۔ انہاں بچہ آیا جڑا روٹی لیا سی نا، انہیں ابے دی کولی چکی ہے، گلاس چکی آئے، پونا چکی ہے، چھابی چکی ہے نا، اندر جا کے الماری اندر چھپا کے رکھ دیتی۔ انہیں الماری کھولی، کہتا بیٹا یہ برتن آپ نے رکھے؟ کہتا بابا یہ میں نے رکھے ہیں۔ کہتا کس لیے؟ کہتا آپ کے لیے رکھے ہیں، جب آپ بوڑھے ہوں گے نا تو میرے بچے ہوں گے تو میں اپنے بچوں کو بھیجا کروں گا، جاؤ دادا کو روٹی دے کے آؤ۔ مجھے پتا ہے کہ بوڑھے ایسے برتنوں میں کھانا کھاتے ہیں، میرے بچے بابا جان تجھے جب تو دادا بن جائے گا تو ان برتنوں میں روٹی دیا کریں گے۔ جو بچے کو سکھاؤ گے بچے وہی سیکھنا ہے نا۔ اج تو اپنے ابے دی خدمت کرے گا، عزت کرے گا، تیرا بچہ ویکھے گا، او دے ذہن اندر ساری تعلیم و تربیت پڑی جائے گی۔ اج تو ماں دی عزت کرے گا، ادب کرے گا، احترام کرے گا، تیرا بچہ تیری اداواں ویکھے گا۔ اج تو بہناں دی خدمت کرے گا، اج تو غریب بھراواں دی خدمت کرے گا، تیری اولاد ساری اداواں نوٹ رکھے گی۔ تیرے جان تو بعد تیری اولاد تیرے خاندان نالوں سلوک کرے گی جو تو کردا رہے۔ تے جے تو ہی بہناں دے داخلے بند کیتے تے تھڑے نہیں چھڑنا، جے تو ہی بھراواں دا داخلہ بند کر چھڑیا میرے گھر نہیں آنا، تے تیری اولاد نے تیرے مرن تو بعد چاچا تینوں کرام دینا۔ اگر چاہنا ہے تیری نسل قائم رہے، تیرے دادے دی نسل قائم رہے، پھر اپنی اولاد نو اچھا ماحول دے۔ غصہ تو نہیں آ رہا؟ سارے بولو۔ کہنا جناب سوال کرنا چاہنا کیا میں ماں دا حق ادا کر چھڑے ہے؟ عبداللہ بن عمر نے ٹھنڈا صاف رہے ہیں، کنج دیا گلا کرنا نوجوان کنج دے سوال کرنا، کدے ماما دے بھی کدے ماں باپ دے بھی حق ادا ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ہاں ہاں اللہ پاک نے تینوں بڑی وڈی نیکی دا موقع عطا فرمائے، پر یاد رکھی جدوں تو پیدا ہویا سے، جدوں تیری ماں نے تینوں جنم دیتا سی، تیرے جنم تے تیری ماں نے ٹھنڈا سا بھریا ہے، حالے تے اس ٹھنڈے سادہ ہوکے دا مول نہیں دے سکیا۔ تیرے جمن تے تیری ماں نے ٹھنڈا سا بھریا سی، حالے تے اس سیدھا مول نہیں دے سکیا، تو کیڑی ماں دے حق ادا کردا پھرنا ہے۔ اللہ جنہ دے ماپے چلے گئے نے اللہ قبرہ روشن کر دے۔ اب میرے بھائی حافظ عبداللہ صاحب بیٹھے نے، انہاں واسطے والدین واسطے دعا کرنا، بڑے درویش آدمی سن، اللہ تعالیٰ انہاں دی قبرہ روشن فرمائے۔ حضرات سنو، محبت نال سنو، پیار نال سنو، ایسے ذرائع مہیا کرو کہ تواڈے جان تو بعد تواڈی اولاد تواڈے واسطے دعا کرے۔ لو آخری بات سنو، اللہ تعالیٰ تانوں بھی سلامت رکھے تے اللہ سانوں بھی سلامت رکھے، آمین کہو۔ ابراہیم میر سیال کوٹی دا نام سنے کسی نے؟ سنے نا؟ ہاں ولی سی ولی، ایک مہینے چ قرآن حفظ کیتا، ایک مہینے چ حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ دے پوتے نے 4 مہینے چ ماشاءاللہ قرآن حفظ کیتا ہے، 4 مہینے چ قرآن۔ حضرت مولانا طیب الرحمان زیدی حافظہ اللہ پنڈی والے، انہوں دی بیٹی نے 40 دن 1.25 مہینے چ قرآن حفظ کر کے دکھایا۔ اے جے کارنامے، اے جے ولایت، سبحان اللہ۔ ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ دی ماں نا گلی چ گزری تے مسجد آئی راہ چ، تے مسجد دا بانگا باہر کھڑا سی تے کہنے لگی ویر تے کل تا رمضان شروع ہونا ہے تے تراویح دے واسطے کوئی جماعت نے کوئی بندوبست کیتا ہے پورا قرآن؟ ہاں بی بی ہاں، حافظ جی آ رہے ہو دا نام ابراہیم ہے، حافظ ابراہیم نے تراویح پڑھانیاں نے۔ تے ماں دے دل تے چوٹ لگی، کہندی اللہ میرے پتر دا نام ابراہیم ہے، کہندے او ویلا بھی آئے گا میرا پتر بھی مصلے تے قرآن سنائے گا۔ لو جی یہی خیال لے کے گھر چلی گئی تے پتر ابراہیم مکان دی چھت تے کھیڈے پیا، آوازاں مار ابراہیم جی امی جی پتر جلدی آ، دوڑے آیا، آ کے ماں نو گلے ملیا، کٹ کے جفی پا لی، ماں نے متھا چومیا، ہم امی جی حکم ہوے، کہنے لگی وے پترا اپنی مسجد کاری دا نام ابراہیم ہے، تراویح پڑھانیاں نے، بچیا میں تیرا نام بڑے چاہ ابراہیم رکھیا ہے، میرا بڑا جی کردا میرا بیٹا حافظ قرآن ہوئے، اللہ دا قرآن سنائے۔ کہندا امی جی میں قرآن یاد کرنا، تو دعا کر اللہ رحمتہ فرمائے گا۔ انہوں نے قرآن پکڑیا، مسجد چلا گیا ہے، جا کے یاد کرنا شروع کیتا ہے، اللہ اللہ اللہ
شام دا ویلا ہوئے دوڑیا دوڑیا کر آئے آ کے ماں نو کٹ کے جفی پائی امی جی میں پہلا سبارہ سارا ہی پکا لیا امی جی میں پہلا سبارہ سارا پکا لیا ہے اللہ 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 اور اپنے پتران دیا گالیاں سن کے راضی ہونے والے ہو اپنے بچے دیا گالا سن کے خوش ہونے والے ہو کہ میرا بچہ ان گالا کرنے لگ پہ ہے میرا بچہ بولنے لگ پہ ہے گالا تے راضی ہونے اپنے بچے دیا سونی گلا تے راضی ہویا کر دوسرا دن آیا دوسرا پارا ایک مہینے اندر پورا قرآن یاد کیتا ہے رمضان گزریا عید دا دہاڑا ہے پورے سیال کوٹ اندر خوشیاں دا سما ہے سویرے عید ہونے والی سویرے عید ہونی ہے سارے شہر خوشیاں سن عید دے آن دیا اس اماں نو خوشیاں سن دوریاں ایک عید دے آن دیا دوسری پتر دے حافظ قرآن بن جان دیا حافظ قرآن بن جان دیا اللہ اکبر اللہ حضرات میں دعا گو ہوں اللہ تعالیٰ پائی خرم صاحب دی محنت قبول فرمائے پائی محبوب اشرف صاحب اللہ تعالیٰ انہوں نے محنت قبول فرمائے مولانا ابراہیم صاحب قاری اسماعیل صاحب اللہ تعالیٰ انہوں نے پیار قبول فرمائے در مولا دے آیا کر کنے لکھا ہے تو لکھا ہے میں نہیں سنا دا کی لکھا ہے جی ہاں خصوصی دعوائی خرم خوشی صاحب کے بیٹے احمد کے لیے اللہ اس بچے کو صحت مند بنائے قوت گویائی عطا فرمائے بھائی محبوب اشرف صاحب کی بیٹی کے لیے بھی دعا کرنا چودھری اشتیاق صاحب کے بیٹے کے لیے بھائی ورار صاحب کے لیے افتخار صاحب کے لیے میں تمام اپنے حاضرین کے لیے دعا گو ہوں اللہ تعالیٰ سب کی دین دنیا بہتر کرے اے انشاءاللہ علاقے جو دوبارہ جو جلسہ ہے نا میں آواں گا پھر سناواں گا ادھار کر لو تھوڑا جا کھانے بھی تو ادھاری لے ہی ہوتے میرے نے ادھار کر لو تھوڑا جا وہ گل اس طرح سی کہ نا سرگودے کانفرنس سی تے میرے نال جا رہے سن منشا قادری صاحب تے مینوں کہندے جی اے ایک جملہ تے اس وزن تے شعر چاہیے نے تے اسی موٹر وے چڑھے لاہوروں تے اسی اترنا سے جا کے سرگودے تے میں کہ دعا کر تے میں کوشش کرنا او دعا کیتی اللہ نے توفیق دیتی رات جملے بن گئے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے انو رو رو سنایا کر تیرے دکھ مک جاون گے اللہ اللہ وچ بدر دے آقا نے سر سجد چ رکھیا سی وچ بدر دے آقا نے سر سجد چ رکھیا سی تو سر نو جھکایا کر تیرے دکھ مک جاون گے تو بھی سر نو جھکایا کر تیرے دکھ مک جاون گے انو رو رو سنایا کر تیرے دکھ مک جاون گے حسنین دے نانا دی سنت نو تلاسی نے نظر آئے حسنین دے نانا دی سنت نو تلاسی نے نالے درود پچایا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے اللہ اللہ قرآن تو پڑھیا کر قاری خالد دی گل من لے قرآن تو پڑھیا کر قاری خالد دی گل من لے نالے رو رو منایا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے انشاءاللہ باقی پھر صحیح اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے ساؤنڈ والے ساتھی نے بڑی محنت کی تھی اللہ تعالیٰ دا ساؤنڈ کامیاب رکھے کہہ دے ٹلی جی آمین نظر نہیں لگتی انشاءاللہ میرے کہنا نظر نہیں لگتی اللہ دی رحمت نال مینوں پوے لگ دے میری نہیں لگتی کسی نے آؤ اللہ دے حضور دعا کریے اللہ تعالیٰ سب دی دین دنیا بہتر فرمائے میں 8 سال سے بیمار ہوں بھائی اس کے لیے ان کے لیے دعا کرنا جنہوں نے بھی لکھا ہے اللہ تعالیٰ تسی ہوئے اللہ تعالیٰ تنوں مکمل صحت دے تندرستی عطا فرمائے اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے حضرات دعاواں کرواندے رہندے ہو کدے ساڈے واسطے کر بھی دیا کرو ایک دعا دی درخواست میں بھی کراں ہن تساں کرنی کیوں نہیں کیونکہ پراتاں کھڑک پئیاں نے
جدو پراتاں کھڑے پین کوئی نہ تقریر سنتا ہے تو نہ کوئی نہ سنتا ہے تو نہ کوئی دعا سنتا ہے. پچھلے دنوں اللہ تعالیٰ نے مینو 37 مرلے پونے 2 کنال جگہ دیتی ہے مرکز واسطے. اتفاق ایسا ہوا کہ ادارے بند ہو گئے ہیں. 21 لاکھ روپیہ ایک عورت نے امریکہ تو بھیجے ہے کہ وہ میرا بیٹا فوت ہوا تھی وہ واسطے ایک پلاٹ نال کا بھی خریدو. 18.5 مرلے ادھی قیمت سانو مل گیا سی. انج کر کے جگہ ملی ہے. ادارے بند نے. تھوڑے کو درخواست کرنی کہ دعا کرو مولا کوئی ایسا ادارہ کھڑا کر دے یا کوئی ایسی پارٹی بھیج دے پورا مرکزی بنا جائے. عالی شان انشاءاللہ مسجد بنے. میں اللہ تعالیٰ مجھے زندگی دے صحت دے اور میں انشاءاللہ قرآن و سنت دی تعلیم دا ایک آغاز کر کے میں دیکھ کے خوش ہوا. اللہ تعالیٰ پھر وہ میرا صدقہ جاریہ بنا دے. دعا کرو گے سارے بولو انشاءاللہ. جو تسی کرو گے نا تو بڑی دور تک دنیا دعا کرے گی. پھر انشاءاللہ دیکھنا مرکز بنتا کیڈا علی شان ہے تو کیڈا جلدی بنتا ہے. اللہ تعالیٰ نے اٹاں بھی بھیج دنیا سیمنٹ بھی بھیج دینا ہے سریا بھی بھیج دینا ہے بندے بھی بھیج دینے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہ ساری حاضری قبول فرما. سارے سارے دے سارے گناہ معاف فرما. اللہ ساری غلطیاں معاف فرما. اللہ سنا سنا اپنی بارگاہ اندر قبول فرما. ذریعہ نجات بنا. اللہ میرے بھائی خورم صاحب بڑی محنت کی تھی. اللہ تیرے بندے واسطے کھانا بھی تیار کیتا ہے. اللہ روزی اندر کاروبار اندر برکتاں فرما. بیٹے احمد میں صحت مند فرما. اے میرے کریم مولا جنہ نوجوانہ محنتاں کیتیاں نے میرے بھائی ذبیح اللہ میرے بھائی عامر صاحب قاری اسماعیل صاحب اللہ تعالیٰ انہاں سارے دے محنتاں قبول فرمائے. اے میرے کریم مولا تمام احباب دا پیار قبول فرما. اللہ جو تیرے دین دی وجہ تو تیرے قرآن دی وجہ تو ہو تیرے محبوب دے فرمان دی وجہ تو سارے نال پیار کر دے. اللہ تو انہاں نال پیار فرما. اللہ محبت دے بہترین صلے عطا فرما. اللہ جویں اس مسجد اندر کٹھیاں کیتا اللہ کل جنت کٹھیاں فرمائی. اللہ جنہ مسجد بنائی جگہ دیتی وقف کیتی اللہ جنہ تیرا گھر بنایا بنوایا اللہ جنت سونے گھر عطا فرما. اے میرے کریم مولا جنہ تیرے بندیاں دا کھانا تیار کیتا اللہ نسل فصل اندر برکت فرما. الہ العالمین یا رب العالمین ساری اولاداں دے مقدر نصیب اچھے بنا. اللہ بیٹیاں بیٹیاں دے نصیب اچھے بنا. قسمتاں چنگیاں بنا. نیکوکار بنا. ساڈے واسطے صدقہ جاریہ بنا. اللہ سانو ساڈے ماں باپ دے واسطے صدقہ جاریہ بنا. اے میرے کریم مولا سانو ساڈے ماں باپ واسطے صدقہ جاریہ بنا. اللہ جتنے ساڈے بڑے دنیا تو چلے گئے اللہ قبراں نور نور فرما. اللہ سب دے درجے بلند فرما. الہ العالمین یا رب العالمین تو کریم کرم دے معاملے فرما. اللہ جتنے ساڈے بھائی بہنا ماما بزرگ بچے علماء بیمار نے اللہ سب کو شفا کاملہ عطا فرما. جو دنیا تو چلے گئے قبراں نور نور فرما. اللہ جو زندہ نے سے زندگی اندر برکت عطا فرما. اللہ قدم قدم تے ساڈی حفاظتاں فرما. اللہ قدم قدم تے ساڈی حفاظتاں فرما. اے میرے کریم مولا میرے مہربان مولا قدم قدم تے ساڈی حفاظتاں فرما. اے میرے اللہ حادثات تو محفوظ فرما. اللہ حادثات تو محفوظ فرما. دکھاں مصیبتاں بیماریاں پریشانیاں تو محفوظ فرما. یا اللہ بار بار کعبۃ اللہ مدینہ پاک دی حاضری نصیب فرما. اللہ جنہ پروگرام کروائے خرچے کیتے اللہ روزیاں برکت عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. میرے بھائی سلیمان واسطے دعا کرو اللہ نے دی روزی برکت فرمائے. اللہ تعالیٰ انہوں اور برکت عطا فرمائے. صلی اللہ علی النبی اجمعین برحمتک یا ارحم الراحمین. امریکہ تو برطانیہ تو ایک میری بہن نے دعا دی درخواست کی تھی کہ اسی ساری فیملی برطانیہ تو مکے جا رہے عمرے واسطے دعا کرنا. اللہ تعالیٰ خیریت رکھے خیریت نہ لے جائے خیریت نہ لے آئے. اللہ تعالیٰ انہوں نے پوری فیملی تے اپنی رحمت فرمائے.